السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هل جزاء الإحسان إلا الإحسان فبأي آلاء ربكما تكذبان اللہ پاک دی نظر وچ او کچھ بھی نہیں پاویں شکلوں صورتوں چند ہووے
اللہ پاک دی نظر وچ او کچھ بھی نہیں، پاویں شکلوں صورتوں چند ہووے، کوئی مل نہیں ہوتا خدا اگے، پاویں کرون نالوں دولت مند ہووے، اور کلا علم پڑھیاں گل بندی نہیں، کلا علم پڑھیاں گل بندی نہیں، پاویں پڑھدیاں عمر گئی لنگ ہووے، یارو اس نو خدا پسند کردا، قرآن و سنت دا جیڑا پابند ہووے، اور محمد مصطفیٰ کہیے یا احمد مجتبی کہیے، خدا کے بعد بس وہ ہے، پھر اس کے بعد کیا کہیے، اور شریعت سے تو ثابت ہے، شریعت میں تو ثابت ہے کہ خاتم الانبیاء کہیے، محبت کا تقاضا ہے کہ محبوب خدا کہیے۔ ہر قسم دی حمد و ثنا، تعریف، کبریائی، بڑھائی، بادشاہی، شہنشاہی اللہ جل جلال دی شان واسطے ہے۔ درود و سلام امام المرسلین، امام المجاہدین، طٰہٰ یاسین خاتم النبیین، امام اعظم، قائد اعظم، امام الانبیاء، ختم الانبیاء، میرے اور پسند رہبر و رہنما جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اطہر و اللہ و بالا واسطے، دوستو، بزرگوں، بھائیوں، عزیز ساتھیوں، پردے دے اندر بیٹھ کر سماعت فرمان والی محترمات، مکرمات، معظمات، اسلامی روحانی پردہ نشین ماں اور بہنوں، سب نالوں پہلے تسی ماشاءاللہ سارے پنڈ والے مبارکباد دے مستحق جے، ماشاءاللہ مسجد دیکھ کے یقین کرو روح خوش ہو گئی۔ میں دعا گو ہاں، روزے دے نال رمضان دا مہینہ، اللہ نے رسول نے فرمایا کہ خطبے دا دورانیاں دعا دی قبولیت دا دورانیاں ہوندا ہے۔ یا اللہ میں تیرا مسافر بندہ دعا کرنا، جس طرح انہاں بندیاں نے تیرے اس گھر نو خوبصورت بنایا ہے، انہاں دی قبر حشر نو خوبصورت بنا دے۔ یا اللہ جڑے مومنین نے جنہاں نے پیسہ لگایا ہے، وقت دیتا ہے، مال دیتا ہے، یا اللہ دے مال دے اندر، پیسے دے اندر، وقت دے اندر برکت عطا فرما۔ یا اللہ رزق دے، حلال دے اور وافر مقدار اندر۔ اللہ رب العالمین نے کوشش کاوش قبول فرمائے، اور جڑے اس گھر کو آباد کرتے ہیں اللہ رب العالمین انہاں دے گھراں نو آباد فرمائے۔ یقینی بات ہے انشاءاللہ جڑا رب دے گھر کو خوبصورت بناتا ہے اللہ او دے گھر کو خوبصورت بنائے، جڑا او دے گھر کو آباد کرتا ہے اللہ او دے گھر کو آباد کرے گا۔ اے تسی نیکی کیتی ہے، نیکی اے جڑی ساری مسجد دی زیب و زینت، مسجد دی خوبصورتی، ایدیاں ٹائلاں، ایدی جگہ دا وسیع ہونا، ایدہ پر منظم، اور تہاڈا ماشاءاللہ خطبے تو پہلے آ کے بیٹھنا، اے نیکی ہے۔ تو میں دعا کرنا یا اللہ حل جزاء الاحسان الا الاحسان، یا اللہ تیرا قرآن کے اندر تیرا وعدہ ہے کہ حل جزاء الاحسان الا الاحسان، نیکی دا بدلہ نیکی تو علاوہ کچھ ہو سکتا، بھلائی دا بدلہ بھلائی تو علاوہ کچھ ہو سکتا، صلہ رحمی دا بدلہ صلہ رحمی تو علاوہ کچھ ہو سکتا نہیں۔ کہ تسی نیکی کیتی ہے انشاءاللہ اللہ اپنی وسعت کے مطابق تہاڈے نال خیر خائی والا معاملہ فرمائے۔ خطبہ جمعہ دا موضوع
حل جزاء الاحسان الا الاحسان فبأي آلاء ربكما تكذبان۔ اللہ رب العالمین نے قرآن مجید دے 27ویں پارے دی مشہور و معروف سورہ رحمان دی ایک آیت صحابہ دے سامنے میں تلاوت کرن دی سعادت حاصل کی۔ اس آیت تے جڑیاں پچھلیاں آیتاں ہیں نا، انہاں آیتاں دے اندر اللہ رب العالمین نے جنت دیاں نعمتاں دا تذکرہ فرمایا ہے۔ متقین علی فرش بطائنها من استبرق وجنى الجنتین دان حور مقصورات فی الخیام۔ جنت دیاں نعمتاں، جنت دیاں حوراں، جنت دے آرام دا تذکرہ کر کے اللہ رب العالمین نے فرمایا کہ حل جزاء الاحسان الا الاحسان، نیکی دا بدلہ نیکی ہے، خیر خواہی دا بدلہ اونچی بولو خیر خواہی۔ جمعے دا عنوان بھی حل جزاء الاحسان الا الاحسان، جڑا بندہ نیکی کرتا ہے او دے نال نیکی کرنی چاہیے، شریعت یہ کہتی، لیکن معاشرہ کی کہتا ہے؟ معاشرہ کہتا ہے کہ جہدے نال نیکی کرنی ہے نا او دے کولوں چھتر کھان واسطے بھی تیار ہے۔ یہ مسلم معاشرہ اللہ معاف فرمائے ساڈی یہ مثال بن چکے ہیں کہ جہدے نال نیکی کرنی ہے او دے شر تو بھی بچن دی مطلب کہ کوشش کرو۔ حضرات گرامی قدر، ماں جی عائشہ طیبہ طاہرہ سب کہنا رضی اللہ تعالی عنہا، ماں جی عائشہ بیان کرتی ہیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے پاس جب کوئی آتا تو نبی پاک علیہ السلام کو کچھ تحفے میں دیتا تو آقا علیہ السلام بدلے میں اس کو کچھ نہ کچھ عطا کیا کرتا، بدلے دے اندر کچھ نہ کچھ میرے پیغمبر بھی دے آتا ہے۔ یہ نہیں پیر صاحب ادھروں تحفہ پڑھیا ہے، ادھروں بھی پڑھی جا رہے ہیں، مول صاحب ادھروں بھی پڑھی جا رہے ہیں، ادھروں بھی پڑھی جا رہے ہیں، ہر پاسیوں پڑھنا دینا کسی پاسیوں بھی نہیں، ہنج نہیں۔ نبی پاک علیہ السلام نے میرے پیغمبر نے جس سے کوئی تحفہ لیا اس کو کچھ عنایت بھی کیا۔ اور ہمارے معاشرے کا المیہ یہ ہے کہ سارے دو دوست جتنے بیٹھے ہوں نا، کسی نال خیر خواہی کریے، کسی بیٹی نو بیٹھک چ بلا کے دیکھو، ساڈے معاشرے دے اندر نہیں ہو رہا، اوتھے بیٹھ کے چاواں دیاں پیالیاں پی جان گے، پروٹھے کھا جان گے، روٹیاں کھا جان گے، تے جیڑی بیٹھک تے بیٹھ کے سارا روٹی پانی کھا کے جانا ہے، خدمت کروا کے جانی ہے، اس گھر دی عزت نو بھی تک کے چلے جانا۔ نیکی دا بدلہ نیکی ہے، حل جزاء الاحسان الا الاحسان، احسان دا بدلہ احسان ہی ہے، احسان دا بدلہ احسان تو علاوہ کچھ نہیں ہو سکتا۔ اللہ رب العالمین دے کولوں دعا ہے اللہ رب العالمین سارے معاشرے نو درست فرمائے۔ اسی آپ درست ہو گئے تو معاشرہ آپ ہی درست ہو جانا، میری سوچ ٹھیک ہوگی معاشرہ آپ ہی ٹھیک ہو گیا، میرا ملن برتن ٹھیک ہو گیا معاشرہ آپ ہی ٹھیک ہو گیا۔ اسی ٹھیک نہیں ہونا چاہتے، اللہ رب العالمین سب نو ہدایت عطا فرمائے۔ میں 2-3 احسان نیکی دا بدلہ نیکی دے نال میرے پیغمبر نے کیویں دتا ہے؟ اسی جنہاں دا کلمہ پڑھیا ہے، نبی پاک علیہ السلام نے نال کسی نے نیکی کیتی، آپ نے بدلے دے اندر اس بندے دے نال کیویں نیکی کیتی؟ صحابہ کرام رضوان اللہ علیہم مجمعین دے نال اگر کسی نے نیکی کیتی تے بدلے دے اندر انہاں نے کوئی پٹھی چال نہیں چلی، وہ کہتے اصلاں نال جے نیکی کریے تے نسلاں تک نہیں بھولدے، بد نسلاں نال جے نیکی کریے تے پٹھیاں چالنا چاہتے، اصلاں دے نال اصلاں نے نیکیاں کیتیاں تے انہاں نے برابر دے اندر نیکی کیتی، پٹھی چال نہیں چلی۔ آؤ سب نالوں بڑی نیکی، سب نالوں بڑا احسان، سب نالوں پہلا اور سب نالوں بڑا احسان مالک کائنات دا احسان ہے۔ اس تو بعد انشاءاللہ 2-3 احسان دیکھیاں، پھر نبی پاک علیہ السلام دے احادیث والے ذخیرے دے وچوں چند ایک حدیثاں تواڈے واسطے لے کے آیا، دعا گو ہاں اللہ رب العالمین میں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور میں جو کچھ بیان کراں اللہ رب العالمین میرے سمیت سن سارے اس دے عمل
عمل دی بھی توفیق عطا فرمائے۔ توجہ کرنا، غور کرنا، سب نالوں بڑا احسان اور سب نالوں پہلا احسان مال کے کائنات دا دلیل قرآن مجید دے اندر میرے اور تساں دے پیر و مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے اللہ رب العالمین نے قرآن مجید نازل فرمایا حل جزاء الإحسان إلا الإحسان۔ آگے کائنات فرماندے نے کائنات دیو لوگو احسان دا بدلہ احسان دے نال، خیر خائی دا بدلہ خیر خائی دے نال، صلہ رحمی دا بدلہ صلہ رحمی دے نال، نیکی دا بدلہ نیکی دے نال دیا کرو۔ سب نالوں بڑا احسان مال کے کائنات دا جس مالک نے تینوں مینوں انسان بنایا، جس مالک نے تینوں مینوں مسلمان بنایا، سب نالوں بڑا احسان مال کے کائنات دا۔ پھر اس دنیا دے اندر ہی نہیں، دنیا دے اندر آن تو پہلا میرے رب نے تیرے میرے واسطے ماں دے بطن دے اندر، ماں دے پیٹ دے اندر خوراک دا انتظام کیتا۔ ماں دے بطن تو لے کے تے قبر دے پیٹ تک مال کے کائنات دے احسان ہی احسان نے۔ اللہ اکبر، اللہ بندہ دنیا دے آ گیا، دنیا دے آن تو بعد انسان دے اندر رب کائنات دے احسانات گنیا جے توجہ کریا دے۔ فرمایا اللہ نجعل الارض مہادا والجبال اوتادا وخلقناکم ازواجا وجعلنا نومکم سباتا وجعلنا اللیل لباسا وجعلنا النہار معاشا وبنینا فوقکم سبعا شدادا وجعلنا سراجا وہاجا وانزلنا من المعصرات ماء سجاجا۔ تیرے دنیا تو آ جان تو بعد اے زمین نو اسی تیرے واسطے بچھونا بنایا، آسمان نو تیرے واسطے چھت بنایا، مان کے کائنات فرما تیرے بندے اسی تیرے واسطے رات نو آرام دا ذریعہ بنایا، دن بنایا تیرے واسطے، رات بنائی تیرے واسطے، نیند بنائی تیرے واسطے آرام دا ذریعہ بنایا، تیری کمائی واسطے سی دن نو بنایا۔ مال کے کائنات دے انسانی انسانات نے اللہ اکبر، اللہ سب نالوں بڑا انسان دنیا کائنات دے اوتے جنیاں چیزاں میرے مالک نے بنائیاں توجہ کری بیسیاں دے آباسیاں ہردا کرتواں نو آلیا قرآن و سنت دے مہماناں میرے رب نے جنیاں بھی دنیا دے اوتے چیزاں بنائیاں کون کے آفا یا کون ہو گیا کون کہہ کے بنائیاں، لیکن جدو تیری میری باری آئی خلقتہ بیدیا، مال کے کائنات فرماندے نے انسان نو اسی اپنے ہاتھ دے نال بنایا ہے۔ ساری چیزاں کون کہہ کے بنایا تے مالک دا احسان ویکھ تینوں مینوں رب کائنات نے اپنے ہاتھ دے نال بنایا۔ حل جزاء الإحسان إلا الإحسان۔ رب نے احسان کیتا کہ نہیں کیتا؟ رب نے احسان کیتا نا تینوں میرے بنا کے اپنے ہاتھ نال، تے نیکی دا بدلہ نیکی دے نال دئی جائے۔ رب نے میرے تے احسان کیتا، نیکی کیتی تے میں بدلے دے اندر رب دے نال نعوذ باللہ کسی نو شریک ٹھہرا دواں۔ میں جتنے کہاں کہ رب دیاں پوت دیندا، میں کہاں فلانا پیر بھی دیندا ہے، یہ رب نال نیکی نہیں۔ اللہ اکبر، اللہ او تینوں ہاتھ نال رب نے بنایا، تو ویکھ لے پیار رب دے۔ او تینوں ہاتھ نال رب نے بنایا، تو ویکھ لے پیار رب دے۔ نوری ملکاں تو سجدہ کرایا، تو ویکھ لے پیار رب دے۔ فرش زمین رب ساڈے نہیں بنائی ہے، فرش زمین رب ساڈے نہیں بنایا ہے، چھت آسمان رب ساڈے نہیں بنایا ہے، فرش زمین رب ساڈے نہیں بچایا ہے، چھت آسمان رب ساڈے نہیں بنایا ہے۔ جنت تاریاں دے نال
دے وہ تینوں ہاتھ نال رب نے بنایا تم ویکھ لے پیار رب دے او ہر ویلے ہر جاتے سندا ہے تیریاں ہر ویلے ہر جاتے سندا ہے تیریاں دن دے اجالے پاویں راتاں نے ہنیریاں ہر ویلے ہر جاتے سندا ہے تیریاں دن دے اجالے پاویں راتاں نے ہنیریاں جو تو منگیا اور رب نے عطایا جو تو منگیا جو تو منگیا اور رب نے عطایا تو ویکھ لے پیار رب دے کنڈ کر بندیا رس رس جانا ہے کنڈ کر بندیا رس رس جانا ہے نعمتاں بھی کھانا ہے تے آکڑاں وکھانا ہے کنڈ کر بندیا رس رس جانا ہے نعمتاں بھی کھانا ہے تے آکڑاں وکھانا ہے تینوں پھر بھی نہیں رب نے بلایا تم ویکھ لے پیار رب دے نوری ملکاں تو سجدہ کرایا تم ویکھ لے پیار رب دے تینوں ہاتھ نال رب نے بنایا تم ویکھ لے پیار رب دے اللہ اکبر اللہ فرمایا خلقتہ بیدیا اس تو کہ فرمایا حل جزاء الاحسان الا الاحسان فرمایا انسان تے نیکی کیتی ہے انسان نو اپنے ہاتھ دے نال بنایا تے ہن انسان نو بھی چاہیے میری عبادت کرے میری ذات دے نال کسے کو شریک نہ ٹھہرائے حل جزاء الاحسان الا الاحسان دنیا داری دے اوتے اگر کوئی ڈاکٹر تیرے تے احسان کر دے نا او دا احسان نہیں بھولدا بڑے بھرا دا احسان نہیں بھولدا اپنے باپ دے احسان نہیں بھولدا مالک دی کائنات نے تیری ماں دے پیٹ تو لے کے تے قبر دے پیٹ تک تیرے تے احسان ہی احسان کی تیرے کیویں بھول جانا ہے اللہ اکبر اللہ ایڈا احسان مالک کائنات دا رب نے احسان کیتا بدلے دے اندر تو بھی رب دے نال نیکی کریا کر آؤ دوسرا احسان سماعت فرماؤ میری اور تساں دے پیرو مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ رب العالمین فرماتے ہیں اس نے اپنا محبوب پیغمبر کو عطا کر کے تواڈے تے احسان کیتا دلیل قرآن مجید دے اندر لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا اللہ رب العالمین نے نبی پاک علیہ السلام کو عطا کر کے تے امت محمدیہ دے اندر پیدا کر کے رب کائنات نے تیرے تے احسان کیتا اسی دے عباسیہ تیسرا احسان تیرے ماں باپ دا تیرے تے فرمایا وقاضا ربک الا تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا فرمایا تیسرا احسان تیرے تے تیرے والدین نے کیتا ہے تینوں پیدا کیتا تیری پرورش کیتی تیری تعلیم و تربیت دا خیال کیتا تیری ضروریات کو پورا کیتا تیرے آرام دا خیال رکھیا اج بد وقتا جوان ہو گئے ہیں اج تیرے رخسار سرخ ہو گئے ہیں اج بڈھے باپ نو ویکھ کے کہنا اس باپ نے میرے واسطے کی کیتا ہے فلانے دے باپ نے اے کچھ کر لیا اللہ دی قسم تیرے واسطے اینا ہی بڑا کہ تیرے باپ نے تینوں پیدا کر لیا تو دے گھر دے اندر پیدا ہو گیا اور آپ اپنے باپ دے کو لینا کی چاہتا ہے تیرے باپ نے تینوں اپنا نام دیتا تینوں شناخت دیتی تینوں ودیت دیتی ودیت تو بغیر بندہ کھدا نہیں ہے تینوں ودیت دیتی تیرے باپ نے اس تو ود کے اپنے باپ دے کو کی لینا چاہتا ہے فرمایا ہر جزا الاحسان تیرے ماں باپ نے تیرے تے احسان کیتا بدلے دے اندر اپنے والدین دی خدمت کریا کر اپنے والدین دے نال نیکی کریا کر اپنے والدین دے نال احسان کریا کر آؤ حدیث مبارکہ دا سلسلہ شروع کرنے ہیں پہلی حدیث سماعت فرماؤ میرے اور تساں دے پیر و مرشد امام کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم. 3 احسان ہو گئے. سب نالوں پہلا احسان مالک کائنات دا, دوجا احسان بندے تو نبی پاک علیہ السلام دی صورت دے اندر اللہ رب العالمین نے انساناں تے کیتا ہے. تیسرا احسان بندیا تیرے تے تیرے والدین دا ہے جنہاں نے تیری پیدائش, جنہاں نے تیری پرورش, تیری تعلیم و تربیت دا خیال کیتا, تیری ضروریات دا خیال کیتا, تو تیرے آرام دا, تیری پڑھائی دا خیال کیتا. حل جزاء الاحسان الا الاحسان. انہاں تیناں احساناں دے بدلے دے اندر بندے نوں نیکی کرنی چاہیے. نیکی دا بدلہ نیکی دے نال دینا ہے, خیر خواہی دا بدلہ خیر خواہی دے نال دینا ہے. اللہ دی قسم اگر بندہ اینی گل سمجھ لے, میں کہنا والدین دا گستاخ پیدا ہی نہ ہوئے. والدین دی نافرمانی معاشرے کے اندروں ویسے ہی مک جائے. من لم یشکر اللہ لم یشکر الناس, من لم یشکر الناس لم یشکر اللہ. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے حدیث میں فرمایا جڑا بندیاں دا شکریہ ادا نہیں نہ کردا اور رب دا بھی شکر گزار بندہ بن سکدا. اونچی بولو, بن سکدا ہے. جڑا اپنے والدین دا شکریہ ادا نہیں کر سکدا, انہاں دے احساناں تے انہاں دے نال نیکی نہیں کر سکدا, اور رب دا شکر گزار بندہ بن سکدا ہے. میرے پیغمبر نے اپنی نبوت والی زبان دے وچ ارشاد فرمایا حل جزاء الاحسان. سبق یاد کر کے لے جاؤ. جن نے نیکی کرنی ہے بدلے دے نال او دے نال نیکی کرنی ہے, جن نے خیر خواہی کرنی ہے بدلے دے اندر او دے نال خیر خواہی کرنی ہے, تے جن نے صلہ رحمی کرنی ہے بدلے دے اندر اونچی بولو او دے نال صلہ رحمی کرنی ہے. معاشرہ ٹھیک ہو جائے گا انشاءاللہ. آؤ نبی پاک علیہ السلام دی حدیثاں میرے پیغمبر نے کیویں نیکی دا بدلہ نیکی دے نال دتا, کیویں احسان دا بدلہ احسان دے نال دتا. جدا تو تے میں کلمہ پڑھیا, ایک واری کسی نوں پٹھیاں دی پانڈ چکائی ہوئے نا, ہن تے ویسے ہی ہوا آئی لگی ہے, بزرگ جانتے ہیں کسی نوں پٹھیاں دی پانڈ چکا دینی پوری زندگی واسطے نے کہنا نہیں یار میں فلاں موڑ تے مینوں پٹھیاں دی پانڈ چکائی سی, فلاں موڑ تے نے میرے نال نیکی کیتی سی, نہیں یار میں دا حیا کرنا ہے, نہیں یار میں دا ادب کرنا ہے, نہیں یار میں دے نال نیکی کرنی ہے. ہن نیکی کرو کسی نیکی کر دریا میں ڈال, اگے مثال بنی سی ہن نیکی کر تے چتر کھان واسطے تیار ہو, جیدا بھلا کرو تو گل ہوندا ہے. آؤ نبی پاک علیہ السلام دی حدیثاں چند ایک واقعات میرے اور دوستاں دے پیر و مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم توجہ پوری میرے بار رکھیا جے. نبی پاک علیہ السلام نے اعلان کر دیتا, توحید کا اعلان کیتا میرے پیغمبر نے, قولوا لا الہ الا اللہ تفلحون. نبی پاک علیہ السلام نے اعلان کیتا, توحید کی دعوت دی تے آقا علیہ السلام طائف کے اندر چلے گئے میرے پیغمبر. اللہ اکبر اللہ. اوتھے جا کے طائف والیاں نوں نبی پاک علیہ السلام نے بھی توحید دی دعوت دتی. اوتھوں دے کچھ مشرقیاں نے میرے پیغمبر دے اوتے خون ریزی والے پتھر برسائے, اتنے پتھر برسائے میرے پیغمبر دے اوتے, آپ دے سر مبارک دے وچوں خون نکلنا شروع ہو گیا. اللہ اکبر اللہ. نبی پاک علیہ السلام زخمی حالت دے اندر میرے پیغمبر مکہ دے اندر جدوں واپس آئے نا, توجہ پوری میرے بار رکھیا جے. حل جزاء الاحسان الا الاحسان. میرے پیغمبر دے نال جنہیں نیکی کیتی ہے نبی پاک علیہ السلام نے بھی بدلے دے اندر نیکی کیتی ہے. آقا علیہ السلام طائف دے وچوں آئے نا مکے دے اندر, تے مکے دے باسی کہن لگے اے محمد صلی اللہ علیہ وسلم اسی تینوں مکے دے اندر داخل نہیں ہون دینا, جا واپس طائف دے اندر چلا جا. آقا علیہ السلام مکے دے باہر کھڑے نے, تے مکے دے کافر کہہ رہے ہیں اسی مکے دے اندر داخل نہیں ہون دینا. نبی پاک علیہ السلام اوتھے کھڑے نے, تے ایک بندہ جدا نام مطعم بن عدی ہے, مطعم بن عدی نبی پاک علیہ السلام نے کول آیا. آقا علیہ السلام نے اپنے سینے دے نال لگایا, نالی آ کر کے بازو پکڑ کے اعلان کر دیتا, اوے مکے دے لوگوں اے محمد رسول اللہ صلی اللہ علیہ
وسلم نو میں متمنی بنا دین لگا وا جے اندر ہمت دے وچ رو کر کے وکھائی میں اپنے گھر دے اندر لے کے چلا وا انہاں نو جے اندر طاقت دے وچ رو کر کے وکھائی آقا علیہ الصلوۃ والسلام فرماتے نے اوے پیشیاں دی عباسیاں توجہ دے نال میرا جملہ سن لے سیانے بندے کہندے نے دو بندے کدی بھی بندے نو نہیں دے بھول دے جن نے مصیبت دے اندر بندے دا ساتھ دیتا ہوئے تے جن نے جناب خوشی دے اندر بندے دا ساتھ چھڑ دیتا ہوئے مصیبت ویلے دا بھی بندہ یاد رہندا ہے خوشی ٹائم دا بھی بندہ یاد رہندا ہے جو بندے تے مصیبت آندی ہے نا بندے نو جڑا اپنے سینے دے نال لا دیندا ہے او بندہ پوری زندگی نہیں تے بھولدا اللہ اکبر اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نو متبن دین نے اپنے گھر دے اندر پناہ دے دتی آقا علیہ الصلوۃ والسلام دور گزرتا چلا گیا وقت گزرتا چلا گیا سدا دن اکو دن نہیں رہے وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ میرے پیغمبر نے غزوہ بدر ہویا غزوہ بدر دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول جدوں قیدی آئے نا انہاں قیدیاں دے اندر متمبنا دی قبیلے دے بھی قیدی سن جڑے قبیلے دا متمبنا دی سی نا اس قبیلے دے بھی لوگ موجود سن نبی پاک علیہ الصلوۃ والسلام نے سامنے کھڑا کر لیا میرے پیغمبر فرماتے نے متمبنا دی دے قبیلے دے جننے بندے نے انہاں نو آزاد کر دیو کیوں حل جزاء الاحسان الا الاحسان متمبنا دین میرے تے احسان کیتا سی متمبنا دین مینوں اودوں سینے دے نال لایا سی جدوں مینوں مکے دے اندر کوئی داخل نہیں سی ہون دیندا اج میرا نیکی کرن دا ٹائم آیا ہے اج میں محمد دا دین کردا حل جزاء الاحسان الا الاحسان متمبنا دی نیکی دے بدلے دے اندر نیکی کیتی جائے جاؤ کہ تانوں سارے نو آزاد کر دیندا ہے اللہ اکبر اللہ حدیث سماعت فرماؤ میرے پیغمبر دی میرے گردوسان پیر و مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام نے او بندہ نہیں بھولیا جن نے مصیبت دے اندر میرے پیغمبر دا ساتھ دیتا سی انہوں تو کلمہ نہیں سی پڑھیا تے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا متم بن عدی دے قبیلے دے جننے بندے نے انہاں نو آزاد کر دے کیوں متم بن عدی نے میرے نال نیکی کی متم بن عدی نے مینوں اودوں نال لایا سی جدوں مکے دے سارے کافر میرے خلاف سن حل جزاء الاحسان الا الاحسان نیکی دا بدلہ نیکی ہوندا ہے خیر خائی دا بدلہ خیر خائی ہوندا ہے احسان دا بدلہ احسان ہی ہوندا ہے اللہ اکبر اللہ میرے اور دوستانے پیر و مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام کی حدیث سماعت فرماؤ آقا علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ تو مروی فرماتے ہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول جدوں کوئی بندہ آندا میرے پیغمبر دے نال نیکی کردا آقا علیہ الصلوۃ والسلام تحفے دے اندر کوئی شے دیندا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرمایا کرتے ودعو یدہ آقا علیہ الصلوۃ والسلام بدلے دے اندر انہوں کچھ دیا کرتے اگر میرے پیغمبر دے کول کچھ بھی نہ ہوتا نا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام انہوں دعائی دے دیا کرتے جزاک اللہ خیرا میرے نال تو محبت کیتی ہے میرے کول کچھ بھی نہیں تینوں دین واسطے میں تینوں دعا دیندا پیا ہاں جزاک اللہ خیرا اللہ تینوں دا بہترین بدلہ عطا فرمائے ماں کی عائشہ فرماتیاں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے کیوں یہ فرمایا آقا فرماتے ہیں من لم یشکر الناس لم یشکر اللہ کیونکہ جڑا بندہ بندیاں دا شکریہ ادا نہیں جے کردا اور رب دا بھی شکر گزار بندہ نہیں جے بن سکدا اللہ اکبر اللہ ایک اور روایت سماعت فرماؤ میری نال دوستاں دے پیر و مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ الصلوۃ والسلام دیکھ سے آئی جنہاں دا نام حضرت صائب سابق ہو رضی اللہ تعالی عنہ حضرت صائب آقا علیہ الصلوۃ والسلام نے نبوت تو پہلے میرے پیغمبر نے تجارت کی تھی کاروبار کی تے کاروبار دے اندر بھائی وال سن حضرت صائب رضی اللہ تعالی عنہ
جویں دو تاجر مل کے تجارت کرتے ہیں نا، بھائی والی کرتے ہیں، تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے بھائی وال کون سن؟ حضرت صہیب رضی اللہ، صحیح بخاری دے اندر واقعہ، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے بھائی وال سن تجارت دے اندر، میرے پیغمبر نے نبوت کا اعلان کر دیتا، آقا علیہ الصلوۃ والسلام نے توحید کی دعوت دی، حضرت صہیب رضی اللہ تعالیٰ عنہ اب کیا کہ ہر جزاء الاحسان الا الاحسان، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے نیکی دا بدلہ کیویں نیکی دے نال دیندا ہے، احسان دا بدلہ کیویں احسان دے نال دیندا ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام مجمع دے اندر بیٹھے نے، میرے پیغمبر صحابہ موجود نے، میرے پیغمبر بیٹھے ہوئے ہیں، اللہ اکبر اللہ، حضرت صہیب رضی اللہ تعالیٰ عنہ آئے، مسلمان نہیں ہوئے، مسلمان ہون دی نیت دے نال آئے، میرے پیغمبر نے اٹھ کے استقبال کیتا اپنے یار دا، میرے پیغمبر اٹھ گئے اپنی مسند دے اوپر اپنے یار واسطے، تے آقا فرماندے نے اہلا و سہلا یا شریکی، خوش آمدید میرے تجارت دے شریک بھائی، اللہ اکبر اللہ، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اٹھ کے استقبال کیتا، میرے پیغمبر اپنی مسند تو اٹھ گئے، نالے آقا فرماندے نے لا یداری ولا یماری، تو میرے نال کبھی بھی منافقت نہیں کی، کبھی بھی دھوکا نہیں کیتا، اس واسطے محمد تیرے استقبال واسطے اٹھ پیا ہے، اس واسطے میں تیرے استقبال دی اٹھ پیا ماں، الجزاء الاحسان الا الاحسان، انہیں میرے پیغمبر نال دھوکا نہیں سی کیتا، بدلے دے اندر میرے پیغمبر نے اٹھ کے استقبال کیتا، انہیں میرے پیغمبر دے نال دو نمبری نہیں سی کیتی، احسان کیتا سی، میرے پیغمبر نے اٹھ کے انہوں کو شامدیدہ کیا، اللہ اکبر اللہ۔ آؤ تیسری حدیث سماعت فرماؤ، آقا علیہ الصلوۃ والسلام نے غزوہ حنین دے موقع دے اوپر اپنے ایک صحابی حضرت عبداللہ بن ربیعہ مخزومی رضی اللہ تعالیٰ عنہ دے کولوں میرے پیغمبر نے 30 یا 40 ہزار دینار قرض لے لیا، آقا علیہ الصلوۃ والسلام نے قرض لیا میرے پیغمبر نے، آقا فرماتے ہیں عبداللہ پیسے چاہیے نے، 30,000 یا 40,000 روپیہ قرض لے لیا، تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے وعدہ کر رہا کہ میں فلاں تاریخ نو فلاں دن جڑا میں ضرور تیرا قرض واپس کر دیا، تے حضرت عبداللہ بن ابی ربیعہ مخزومی رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں کہ جدو تاریخ آئی نا، جدو وہ دن آ گیا، جدو ڈیٹ آ گئی، تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے مینوں میرا قرض واپس کر دیا، میرا قرض میرے دینار مینوں واپس کر دے۔ ساڈے معاشرے دے اندر قرض لے لیندے تے مثال پتہ کی بنی ہے، جہدے نال بگاڑ نہیں ہوئے انہوں پیسے دے دے ہیں، جدو پیسے لینے ہیں ادو تو میرا پیو تے پتہ نہیں کی دا کی تے جو کہے گا مننا گا، تے جدو دین دی واری آوے پیسے 25 تاریخ نو آئی 25 نو کہے گا 26 نو آئی 26 نو جاندا ہے، 26 نو 27 نو 28 نو 30 نو 40 نو 50 نو 60 نو دن نو لے کے ایدا ایک مہینہ جڑا نا او 100 دناں دا ہی بنے ہیں، جدو پیسے لینے ادو کچھ ہور تے جدو دین دی واری ہونی ادو کچھ ہور۔ ایویں ایک بندہ سی، گل سناندے نے کہ ایک بندہ سی، اونے نا کسے کولوں قرض لے لیا تے اونے لارے لائی جانے، جدو ہونا اونے کہنا یار فلاں دن نو آ جی، یار فلاں تاریخ نو آ جی، یار فلاں نو آ جی، وہ جدو آیا نا انہیں ویکھیا یار وہ بندہ قرض لینے والا آ رہا، ہن پھر آ رہا، اج پھر ٹریا ہوندا ہے، انہیں دبا دب کئی پھڑی تے ٹویا کڈن لگ پیا، ٹویا کرنا شروع کر دیتا، تے وہ جدو کول آیا نا تے ساہ چڑھیا، انہیں کہا بھی اے کی کردا پیا میرے پیسے، وہ کہندا تیرے پیسے دا ہی انتظام کر رہا ہوں، انہیں آخا کیویں، انہیں کہا جی اتنے آپ کڈاں گے ٹویا، ٹوئے میں چلاواں گے ککر، ککر وڈی ہوئے گی، ایتھے روڈ بنے گا، روڈ دے اوپر کپاہ دیاں ٹرالیاں لگن گیاں، وہ کپاہ دیاں ٹرالیاں دی جڑیاں وہ کپاہ کنڈیاں دے وچ اڑ جائے گی، وہ کنڈیاں دے اوپر اپاں تینوں کپاہ لا کے تیرے پیسے تینوں دے دیاں گے، ہیں تیرا قرضہ تینوں دے دیاں گے۔ تے جویں بندے نوں ہس پے نے ایویں او وی ہس پیا بھی ایویں کیویں ہو سکدا ہے، وہ جدوں ہسیا تے لگا تو ہسنا ہی ہے، تیرے پیسے جو لبن رہے ہیں، ساڈا معاملہ ایویں دا ہوندا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے قرض لے لیا میرے پیغمبر نے، تے حضرت عبداللہ بن ابی ربیعہ مخزومی رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے مقررہ وقت دے اوتے آقا علیہ الصلوۃ والسلام نے میرا قرض مینوں واپس کر دیتا، تے جدوں قرض واپس کیتا نا
تے نبی پاک علیہ السلام نے مینوں دعاواں وی دتیاں کچھ دعاواں آقا فرماندے نے بارک اللہ اہلیکا اے عبداللہ برکت دے اللہ تیرے اہل دے اندر تیرے بچیاں دے اندر و مالکا اللہ تیرے مال دے اندر برکت دے حضرت عبداللہ بن نبی ربیعہ مخزومی رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں پیغمبر نے مقررہ وقت دے بعد پیسے بھی واپس کر دیتے لیکن بدلے دے اندر میرے پیغمبر نے دعاواں بھی دتیاں کیوں دتیاں هل جزاء الاحسان الا الاحسان جڑے بندے نے نیکی کیتی ہوئے نا بدلے دے اندر دے نال نیکی کری دیے اے نہیں پیسے ادھارے لے کے بعد چ خون بھی نہیں سننا میرے پیغمبر نے پیسے بھی واپس کیتے آقا علیہ الصلوۃ والسلام نے دعاواں بھی دتیاں میرے پیغمبر نے شکریہ بھی ادا کیتا اللہ اکبر اللہ آؤ ایک اور واقعہ سناواں نبی پاک علیہ الصلوۃ والسلام دا حدیث صحیح البخاری کے اندر میرے اور دوسرا دے پیر و مرشد امام کائنات جناب محمد اچھی کہو ذرا صلی اللہ مینوں پتہ لگے کہ تسی جاگ دے ہو میں تاں حدیث سنانی ہے نا میں حدیث سناواں تو ستے ستے حدیث تو دی لنگ جائے پھر کہو صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام اپنے صحابہ دے نال سفر کرتے پئے نے چلدیاں اندھیرا ہو گیا پچھلی رات کا ٹائم ہو گیا سواریاں تھک گئیاں بندے تھک گئے صحابہ تھک گئے فرماندے نے اللہ دے پاک پیغمبر جی تھک گئے ہیں آرام کر لینا چاہیے نبی پاک جیب وچ رکھیا جے حل جزاء الاحسان الا الاحسان اج دے جمعے دا سبق یاد کر کے لے جاؤ نیکی دا بدلہ نیکی دے نال دینا ہے اے میں بات ثابت کرن لگا وا حل جزاء الاحسان الا الاحسان جڑا بندہ تواڈے نال نیکی کردا ہے بدلے دے نال او دے نال نیکی کرنی ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے صحابہ فرمان لگے سونیو آرام کر لینا چاہیے آقا جی تھک گئے ہیں سواریاں بھی تھک گئیاں نے میرے پیغمبر نے پڑاؤ ڈال دیا آقا علیہ الصلوۃ والسلام آرام کرن لگ پئے اتنا آرام کیتا سویرے جاگ ہی نہیں فجر دا ٹائم نہ گیا سورج چڑھ گیا سورج دیاں کرناں نے حضرت ابوبکر صدیق صاحب رضی اللہ تعالی عنہ بیدار کر دیتا حضرت ابوبکر اٹھے میں اختصاص دے نال بات کر رہا ہوں پھر حضرت ابوبکر نے حضرت عمر فاروق نو اٹھایا ان کے دی جرت ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اٹھا دین جرت کی تھی حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے اج کر کے کول جا کے کھڑے ہو گئے اونچی جڑی اذان دینی شروع کر دی اللہ اکبر اللہ اکبر اے تکبیراں کئیاں نا صحابہ نے بھی تکبیراں کہنیاں شروع کر دتیاں ہولے ہولے سارے صحابہ اٹھ گئے جا گئے میرے پیغمبر دی بھی اکھ کھل گئی نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ویکھیا سورج چڑھ گیا ہے میرے پیغمبر فرماتے نے صحابہ چلو ایتھے چلدے ہیں چلدیاں اگے گئے نا تھوڑا جہا دور جا کے میرے پیغمبر نے پڑاؤ ڈال دیا آقا فرماتے نے صحابہ ٹھہر جاؤ ایتھے پہلے فجر دی نماز ادا کر لو پیشیاں دے عباسیہ مسئلے دا بھی پتہ چل گیا جڑا بندہ سوتا رہ جائے تے کدی سوتا رہ جائے ایتھی ساری رات موبائل دیکھ کے تے اذان دے ٹائم مینوں نیند آ جائے تے فجر ٹائم سوتا رہ جائے روزانہ نہیں کدی بندہ فجر دی نماز جماعت نہ پڑھدا ہے کدی جاگ نہیں بھی آندی سوتا رہ جاندا ہے مسئلے دا پتہ لگ گیا کہ جدوں ہی جاگ آ جائے اودوں ہی فجر دی نماز پڑھ لینی چاہیے اودوں ہی فجر دی نماز پڑھ لینی چاہیے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے صحابہ وضو کرو سارے صحابہ نے وضو کیتا میرے پیغمبر نے جماعت کروائی توجہ پوری میرے پر رکھیا جے آقا علیہ الصلوۃ والسلام نے جماعت کروائی میرے پیغمبر نے جدوں سلام پھیریا ایک صحابی دے نظراں پیاں پیچھے ہو کے بیٹھے آقا فرماندے نے سونیا تو نماز کیوں نہیں پڑھی کہندا اللہ دے پاک پیغمبر جی میرے تے غسل واجب ہویا میں جنابت دی حالت دے اندر بیٹھا ہاں سونیا پانی مک گیا اس واسطے میں غسل نہیں کر سکیا اسی واسطے نماز نہیں پڑھ سکیا آقا علیہ الصلوۃ والسلام نے اعلان کیتا کسی دے اندر قافلے دے اندر کسی دے کول پانی موجود ہے کسی نے آکھیا سونیا پانی تے پین واسطے بھی موجود کوئی نہیں میرے پیغمبر نے حضرت علی کی ڈیوٹی لگائی حضرت علی رضی اللہ تعالی عنہ نے ایک اور سے
صحابی نو نال لیا آپ چلے گئے پانی کی تلاش کے اندر چلدے ایک بوڑھی جی عورت دے نال ملاقات ہوئیاں وڈیری دی عمر دی عورت اونٹ تے سوار ہے انہیں اگے دو مشکیزیں رکھے ہوئے نے پانی دے حضرت علی نے کر کے روک لیا نالی کہنے لگے بی بی اے پانی سانو چاہیے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ نو پانی چاہیے میرے پیغمبر نے تانوں بلایا ہے وہ بی بی نے کوئی اچھے جملے نہیں کہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے متعلق توجہ کریا جے حل جزاء الاحسان الا الاحسان احسان دا بدلہ احسان دے نال دیندا ہے نیکی دا بدلہ نیکی دے نال دیندا ہے میرے پیغمبر دے کول حضرت علی رضی اللہ تعالی عنہ اس عورت نو لے کے آئے آقا علیہ الصلوۃ والسلام نے انج کر کے مشکیزیاں تے ہاتھ رکھیا میرے پیغمبر نے اپنی برکت والا نبوت والا ہاتھ رکھیا آقا فرماتے نے میرے صحابہ آؤ جنہیں پانی پینا پی لو جنہیں سواریاں نو پیانا پیا لو جنہیں ذخیرہ کرنا ذخیرہ کر لو صحابہ فرماتے نے اسی خود بھی پانی پیتا سواریاں نے بھی پیتا اسی ذخیرہ بھی پیتا تے مشکاں دے اندر ایک قطرہ بھی گھٹ ہویا سبحان آپ بھی پی لیا سواریاں بھی پیا لیا ذخیرہ بھی کر لیا تے مشکاں دے اندر ایک قطرہ بھی پانی دا گھٹ ہویا نہیں تو جدو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے پانی لے لیا نا پیا لیا پی لیا تے میرے پیغمبر نے اعلان کر دیتا اے دیکھیا جے حل جزاء الاحسان الا الاحسان آقا فرماتے نے میرے صحابہ نے کہا کہ کپڑا بچھا دیتا گیا آقا فرماتے نے میرے صحابہ دے کول جو کچھ بھی ہے لے کے آ جاؤ اس بڈھی عورت کی خدمت کرو جے کول جون ہے جون لے کے آ رہا ہے جے کول گندم ہے گندم لے کے آ رہا ہے جے کول کھجوراں ہے کھجوراں لے کے آ رہا ہے جے کول منقہ منقہ لے کے آ رہا ہے میرے پیغمبر نے پانی دے بدلے دے اندر پورا ایک راشن دا گٹھڑا بھر کے کڑیے دے نوجوان دے اوتے رکھ دیتا ہے فرمایا حل جزاء الاحسان الا الاحسان احسان دا بدلہ احسان دے نال کرنا چاہیے احسان دا بدلہ احسان دے نال دینا چاہیے اللہ اکبر اللہ اے میں نہیں پھیلیا میرے پیغمبر دا دین اے میں نہیں پھیلی میرے پیغمبر دی دعوت میرے پیغمبر دی شاناں بڑیاں اونچیاں میرے پیغمبر دا کردار ہی بڑا اونچا اس عورت نے میرے پیغمبر دے متعلق چنگے الفاظ نہیں سن کہے لیکن پھر بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اونوں ایک پورا راشن دا گٹھڑا بھر کے دے اوتے رکھ دیتا اللہ اکبر اللہ گل لگ رہی ہے جدوں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ کہے نا بڑی دیر تو بعد اس عورت دے قبیلے دے اندر گئے حل جزاء الاحسان الا الاحسان میرے پیغمبر نے پانی لیا نیکی دے اندر راشن دے دیتا ان صحابہ اس عورت دے قبیلے دے اندر گئے نا اوتے جا کے جدوں پتہ لگیا اس عورت نو اے محمد صلی اللہ علیہ وسلم دے یار نے جہادی قافلہ آیا ہے اس عورت نے کلمہ پڑھ لیا تے اپنے سارے قبیلے والیاں نو بھی کلمہ پڑھا دیا شاناں گونج گئیاں میرے پیغمبر دیاں چارے پاسے چرچے میرے پیغمبر دے چارے پاسے شاناں میرے پیغمبر دیاں اللہ اکبر اللہ میں اپنی محبت دا اظہار کر دیاں تے تیرا ذوق بھی تازہ کر دیاں کیونکہ ٹائم بھی آخر کی طرف جاری ہے اللہ اکبر اللہ جیڑے پاسے کن میں لاواں چرچے جتھوں لنگ جاوے وس دیا راواں جتھوں لنگ جاوے وس دیا راواں چرچے تیرے نے سونیا تیرے نے جڑے پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونیا تیرے نے
کل نبیاں نے تینوں فرش تے ویکھیا کل نبیاں نے تینوں فرش تے ویکھیا رب سونے رج رج عرش تے ویکھیا جی کون ذرا سبحان اللہ کل نبیاں نے تینوں فرش تے ویکھیا رب سونے رج رج عرش تے ویکھیا رب سونے رج رج عرش تے ویکھیا تیرے رب نو وی تیریاں نے چاواں تیرے رب نو وی تیریاں نے چاواں چرچے تیرے نے سونیا تیرے نے جڑے پاسے کن نہراواں چرچے تیرے نے سونیا تیرے نے اللہ اکبر اللہ آؤ آخری حدیث بیان کراتے اپنی بات کو ختم کرتے ہیں میرے اور تو سانجے پیر و مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم ہر جزاء الاحسان الا الاحسان سونے نے یہ نہیں آکھیا کہ علی اس عورت نے مینوں برا بھلا کیا آپا ایدے کولوں پانی لیا بدلے دے اندر ایدے نال نیکی کرنی ہے انہیں اپنے نال خیر کھائی کیتی ہے علی بدلے دے اندر ایدے نال خیر کھائی کرنی ہے کیوں حل جزاء الاحسان الا الاحسان نیکی کا بدلہ نیکی ہوتا ہے خیر کھائی کا بدلہ خیر کھائی ہوتا ہے وفا کا بدلہ وفا ہی ہوتا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام ہے آخری دی سن میرے پیغمبر دے کول ایک صحابی آیا کہنے لگا سونیا شادی کرنی ہے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے آکھیا کہ شادی کرنی ہے تو فلاں چودھری دے گھر چلا جا اونوں جا کے کہہ اے میرے پیغمبر دا صحابی رنگ بھی کالا جیا ہونٹ موٹے موٹے جے نے تن تے جڑے کپڑے پائے نے او بھی کوئی تے چج دے کوئی نہیں پلے زمین کوئی نہیں اپنی کوئی جائیداد کوئی نہیں مال مندڑے حالات مندڑے رنگ مندڑے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے کھال کتے دیتا چودھری دے دے کتے اللہ دی قسم میں قربان جاواں صحابہ دے ایمان تے یقین تو انہیں میرے پیغمبر دی زبان تے یقین کیتا ایمان کیتا وہ چلا گیا جا کے چودھری دا دروازہ کھٹکھٹایا انہیں نہیں آکھیا کہ اللہ دے رسول سونے ہو کتے میں تے کتے ہو چودھری زبان تے یقین کیتا چلا گیا جا کے دروازہ کھٹکھٹایا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے یار نے دروازہ کھٹکھٹایا دروازے دے وچ انہاں چدرانی گئی چوری صاحب گھر نہیں سن انہیں آ کے نا چیف تھانی ویکھیا بھی کہنے دروازہ کھٹکھٹایا تے پوچھیا کون انہیں آکھیا جی میں میرا نام جلیبیب ہے مینوں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے کہیا تہاڈی بیٹی دا رشتہ لینا ہے او چدرانی ویکھن لگی بھی کہڑا ایڈا ہی شاہکار جڑا آپ ہی اپنا رشتہ لین تر پیا نہ کوئی ماں آئی ہے نہ کوئی پیو ہے آپ ہی آ کے بوہا کھڑکاتا ہے انہیں جدوں چیف تھانی ویکھیا نا رنگ کالا جہا کپڑے پھٹے پرانے جے تے کہن لگی چودھری صاحب گھر کوئی نہیں آن گے تے آ جاویں اے بحث مباحثہ چلدا پیا نبی پاک علیہ الصلوۃ والسلام دا یار ہجے دروازے تے ہی کھڑا ہے ادھروں دی دیر نوں چودھری آ گیا نے آکھیا جناب جوانا کیویں آیا ہے انہیں آکھیا جا کے گھروں ہی پتہ کر لے میں کیویں آیا کہ اپنی منڈی نوں ہی پوچھ لے جا کے انہیں جا کے پوچھیا نہ تے کہن لگی انہیں جناب جی نے شکوے کرنے شروع کر دیتے حل جزاء الاحسان الا الاحسان رشتہ کرنے والے میرے پیغمبر اے رشتے دا پیغام بھیجن والے میرے پیغمبر نیکی دا بدلہ نیکی کیویں سن کے جایا جے اللہ اکبر اللہ انہیں جناب بحث مباحثہ شروع کر دیا وہ کہن لگی نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بندے نوں بھیجیا اے جناب رنگ ڈھنگ کوئی نہیں اے نین نقش کوئی نہیں اے کپڑے چنگے کوئی نہیں اسی چودھریاں اے کول جائیداد کوئی نہیں اے کول اپنی زمین کوئی نہیں میں اپنی بچی نازاں دے نال پالی ہے میں اپنی بچی نکریاں دے نال پالی ہے اللہ اکبر اللہ اے بحث مباحثہ چلدا پیا دوواں جیاں دا جو بھی جی آپس دے اندر بیٹھ کے تو تکرار ہوندی پئی ہے اونی دیر نوں اس بچی دے کان دے اندر آواز پے گئی جڑی یونیورسٹی دا جننے منہ نہیں سی ویکھیا ہویا سنے سنے میری ماں بہن سن کے جائے اللہ اکبر اللہ اس بچی دے کان دے اندر آواز پے گئی
جن نے کالج دا پانی نہیں سی پیتا اس بچی دے کان دے اندر آواز پہ گئی جدا کہ ذہن نہیں سی کہ میرا جسم تے میری مرضی جسم بھی رب دا مرضی بھی رب دی جسم بھی رب دا اے دے اوتے قانون میرے پیغمبر دا اللہ اکبر اللہ اے صحابیاں سن میرے پیغمبر دیاں جویں صحابی جاناں واسطے سن صحابیاں بھی اپنی جاناں واسطے کر دیاں سن اللہ اکبر اللہ اس بچی دے کان دے اندر آواز پہ گئی وہ باہر نکلی کمرے دے وچ ماں کی گلاں کردے پئے ہو ماں نے ویکھیا کہ میری بیٹی نو سن گیا ہے ماں تسلی دین لگ پئی میری بیٹی تو گھبرائی نہ اے نہ سوچی کہ اسی تیرے تے اپنی مرضی تھوپ دیاں گے اے نہ سوچی کہ اسی زبردستی تیرے جناب دے کان دے اندر رشتہ پا دیاں گے اللہ اکبر اللہ بچی نے تھوڑی دیر سوچیا اپنی ماں دیاں گلاں سنیاں کہن لگی اے میری ماں میں اپنی سوچاں تے کوڑے نہ دڑا اپنی ذہن نہ لڑا گل دس جڑی کرنی ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے رشتہ کر لیا ہے اے میری ماں دس کی کہنا چاہنی ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو کی جواب دینا چاہنی ہے اللہ اکبر مینوں تسلیاں نہ دے اپنی سوچاں دے گھوڑے نہ دوڑا جڑی گل کرنی او سیدھی طرح میرے نال گل کر او بی بی کہن لگی بیٹا اسی انج کرنے ہاں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول چلے جانے ہاں آپ علیہ الصلوۃ والسلام دے کول تھوڑا جا ٹائم منگ لینے ہاں ٹائم منگن تو بعد جدوں ٹائم آئے گا اودوں نبی پاک علیہ الصلوۃ والسلام نو نہ کر دیاں گے انکار کر دیاں گے سنی سنی بھیسیاں دے عباسیہ آن والی میری ماں بہن سن کے جائے اس بچی دا جواب او بچی کہن لگی ہے میری ماں میں جدوں نبی پاک علیہ الصلوۃ والسلام نو انکار کرے گی دس تیرا ایمان بھی رہ جائے گا کہ نہیں رہ جائے گا تیرے دل دے اندر ایمان دی بوند بھی رہ جائے گی کہ نہیں رہ جائے گی اے میری ماں میرا تے ہاتھ اس بندے دے ہاتھ دے اندر مینوں بنا دلہن دی اینوں بنا دلہا میرے ہاتھ دے ہاتھ دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے رشتہ کر لیا ہے میں جی دلہن بن کے جاواں گی اے میرا انتخاب پیغمبر نے کیتا ہے کل صحابیاں دے اندر بیٹھی ہوواں گی کوئی کہے گا میرے واسطے رشتے دا انتخاب میرے باپ نے کیتا ہے کوئی کہے گی میرے واسطے رشتے دا انتخاب میرے چاچے نے کیتا ہے میرے مامے نے کیتا ہے میرے دادے نے کیتا ہے میری ماں نے کیتا ہے میں اپنی قسمت تو صدقے جاواں میرے واسطے رشتے دا انتخاب کیتا ہے تے دو جگہ تے پیر نے کیتا ہے میرے پیغمبر نے میرے واسطے رشتے دا انتخاب کیتا ہے اس بچی نے گل مان لئی حل جزاء الاحسان الا الاحسان احسان کر لیا نبی پاک علیہ الصلوۃ والسلام دا آیا رشتہ قبول کر لیا انہیں کر کے ہاتھ پکڑیا تے چلا گیا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی عدالت دے اندر جا کے فرماندا سونیا تواڈے حکم دے مطابق اے میں دلہن بنا کے لے آیا ہاں میرے پیغمبر نے بدلے دے اندر اس عورت دے حق دے اندر برکت دی دعا کر دیتی حل جزاء الاحسان الا الاحسان انہیں میرے پیغمبر دی گل منی میرے پیغمبر نے اودے نال نیکی کیتی آقا فرماتے ہیں اللہ جی اس عورت دے گھر دے اندر برکت پا دیو اے دے مال دے اندر برکت پا دیو محدثین لکھدے نے ایک وقت ایسا آیا پورے مدینے دے اندر قحط پہ گیا پورے مدینے دے اندر آٹا لبدا نہیں سی اس بی بی دے گھروں آٹا مکدا نہیں سی پورے مدینے دے اندر آٹا لبے نا اے دے گھروں آٹا حل جزاء الاحسان الا الاحسان نیکی دا بدلہ نیکی ہے خیر خواہی دا بدلہ خیر خواہی ہے میرے پیغمبر نے فرمایا تو بندہ تو انہوں تحفہ دے انہوں اچھا تحفہ دیا انہوں بدلے دے اندر کچھ نہ کچھ دیا کرو السلام علیکم ورحمت اللہ ایک تحفہ ہے وَإِذَا حُيِّيتُم بِتَحِيَّةٍ فَحَيُّوا بِأَحْسَنَ مِنْهَا أَوْ رُدُّوهَا اللہ رب العالمین نے بھی قرآن مجید کے اندر ارشاد فرمایا ہے جدوں کوئی بندہ کو انہوں تحفہ دے بدلے دے اندر انہوں اچھا تحفہ دو انہیں تو السلام علیکم آکھیا بدلے دے اندر السلام علیکم ورحمت اللہ انہیں تو السلام علیکم ورحمت اللہ کیا تسی مبارکاتہ دا کہ اضافہ کرو وہ کچھ بھی نہیں کر سکتے تے بدلے دے اندر دے واسطے دعا ہی کر دے اللہ نے کچھ بھی نہیں دیتا تے بدلے دے اندر دے واسطے خیر خواہی کی دعا ہی کر دیو
اللہ رب العالمین دے کولوں دعا ہے اللہ رب العالمین میں مناسب سمجھا سی کیونکہ پچھلے ایک دو جمعے زکات دے رمضان دے روزے دے حوالے دے نال فضیلت دے نال گزر چکے سن میں کہا چلو انشاءاللہ نواں موضوع ہے نیکی کرنی ایک دوجے دے نال رمضان دا مہینہ ہے اپنے راشن دے حوالے دے نال اپنی ہر طرح دی نیکی دوسرے دے نال کرنی ہے تے بدلے دے اندر دوسرا بندہ بھی اودے نال نیکی کرے اللہ رب العالمین دے کولوں دعا ہے اللہ رب العالمین ساڈے روزے رکھے قیام کیتا سیام کیتا اللہم تقبل منا صیامنا و قیامنا اپنی بارگاہ الہی دے اندر قبول و منظور فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین میں دسیا سی انتظامیہ والے بھائی انہوں نے کیا کہ قاری صاحب اسیاں دی ڈیٹ دے اندر 80,000 روپیہ وہ دینا ہے تے میں تو